اعلانیہ گناہ دی دعوت ہے، میلے دا اعلان، اعلانیہ گناہ دی دعوت۔ اور اس اعلانیہ گناہ دی دعوت دے وچ اعلان ہونا ہے، آؤ بھائی خسرے نچنے نے اپنا اپنا پیسہ دیو، گھوڑے نچنے نے اپنے اپنے پیسے دیو، کنا دے پردے پھٹ کیوں نہیں گیا اعلان سنن لگیا، موت کیوں نہیں آئی اعلان کرن لگیا۔ حضور غوث پاک دی تعلیم، آپ نے شاہ فرمایا حلال حرام نو کدے بھی کٹھا نہ کرو، اچھی بولو، مسئلہ بڑا قیمتی ہے۔ حضور غوث پاک دی تعلیم بیان کر رہے ہیں، ایویں یاریاں کھا کھا کے اپنی زندگی نہ گزارو، یاری والے پیر دی گل بھی سنو، یاری والے پیر دی تعلیم بھی قبول کرو کہ یاری والے پیر نے کیویں دی زندگی گزاری۔ ایویں ہر بندے نال تعلق نہ بچاؤ، اتھے شریعت دا مسئلہ ہوئے اتھے شریعت بچاؤ۔ وقت دا بادشاہ آ کے کہے میرا نذرانہ قبول کرو، ان دے نذرانے اندر غلط پیسہ ہوئے، ان دے نذرانے اندر غلط روپیہ ہوئے، ان دے نذرانے دے اندر صحیح طریقے دے نال شریعت دے اصولان دی پاسداری والا پیسہ نہ ہوئے، وقت دے بادشاہ نو حضور غوث پاک فرما دین جا اپنے پیسے واپس لے جا، سانو انج دا روپیہ نہیں چاہیدا۔ لوکاں تے ظلم کر کے آ کے سانو راضی کرن دی کوشش کردا ہے، جڑا لوکاں تے ظلم کرے اسی اون دے تو راضی نہیں ہوندے۔ پیر صاحب نو تے حاضری چاہیدی ہے، حاضری لگنی چاہیدی ہے، بھاویں جویں دے بھی پیسیاں دی لگے۔ پتہ بھی لگ گیا بھی مرید دا کاروبار ٹھیک نہیں ہے، پیر صاحب نو حاضری دے نال غرض ہے، پتہ لگ گیا بھی مرید دے اندر اے غلطی ہے، پیر صاحب نو بس حاضری چاہیدی ہے۔ ایویں دے پیر اگر بخشے گا تے پھر پیچھے رہنا کنے ہے؟ میاں مولوی تے پیر دی زیادہ بڑی ذمہ داری ہے، مولوی پیر دی زیادہ بڑی ذمہ داری ہوندی ہے، انہاں واسطے دنیا پل صراط ہے، ویسے تے ہر کلمہ پڑھن والے واسطے دنیا ہی پل صراط ہے، جڑا اس دنیا دے اندر اپنے تمام شرعی تقاضے پورے کر کے کامیاب ہو کے زندگی گزارے گا، انہوں قیامت دی پل صراط دا پتہ بھی نہیں لگنا، بلکہ پل صراط لنگ کے جنت دے اندر جا کے آکھن گے، ایک دوسرے کو پوچھن گے یارو جیڑی پل صراط دے بارے آپاں علماء کو تقریرہ سن دے ساں وہ پل صراط نہیں آئی، وہ کہن گے میاں پل صراط لنگ بھی گئے ہیں، پل صراط لنگ بھی گئے ہیں، وہ پل صراط لنگ گیا پتہ بھی نہیں لگنا۔ ان دی وجہ کی ہے؟ انہوں نے دنیا دے حضور دے دین دے نال وفا کر کے زندگی گزاری ہوئے گی، انہوں نے دنیا تے رہ کے دین دی خاطر مشقتاں برداشت کیتیاں ہون گیاں، دنیا تے رہ کے اپنی برادری دا مقابلہ کیتا ہوئے گا، اپنی محلے داری دے نال انہوں نے کئی مقامات تے دین دے معاملے دے اندر ناراضگی دا اظہار کیتا ہوئے گا، ناراضگی برداشت کیتی ہوئے گی، بڑے بڑے انہوں نے جناب والا کھنگ قسم دے بندیاں دی مخالفت برداشت کیتی ہوئے گی، صرف دین دی وجہ تو شریعت دے تقاضیاں دی وجہ تو جیڑا دنیا دے اندر ایڈا اوکھا ہو کے جاوے اگے بھی انہیں اوکھا ہی ہونا ہے، یہ کوئی انصاف تے نہ ہویا، یہ کوئی انصاف تے نہ ہویا۔ حضور غوث پاک دی تعلیم ہے وے، آپ ارشاد فرما دے نے حلال اور حرام نو کدے بھی اکٹھا حلال حرام کدے بھی اکٹھا نہ کرو۔ حضور غوث پاک رحمت اللہ تعالی علیہ آپ ارشاد فرما دے جیڑا حلال اور حرام دی پرواہ کیتے بغیر دنیا دے پیچھے چلے اس بندے دا انجام کی ہوندا ہے؟ آپ ارشاد فرما دے نے اس بندے دے انجام دی مثال حضور غوث پاک نے جڑی اپنی مبارک زبان دے نال بیان فرمائی وہی لفظ بیان کرن لگا۔ حضور غوث پاک ارشاد فرما دے نے کوئی بندہ اس بندے دی مثال جڑا حلال حرام نو اکٹھا کرے گا ان دا نقصان کی ہوئے گا؟ آپ رحمت اللہ تعالی علیہ فرما دے اس بندے دا انجام مثال دے کے فرما دے نے اگر کوئی بندہ رات دے اندھیرے اندر گھنے درختاں والے جنگل نو چلا جائے اور اس جنگل اندر مختلف قسم دے جان لیوا جانور بھی ہون، سپ بچھو بھی ہون، مختلف قسم دے درندے بھی ہون، کیڑے مکوڑے بھی ہون، بہت زیادہ جان لیوا جانور کیڑے مکوڑے سپ بچھو بھی ہون اور ان دے کول اجالا بھی نہ ہوئے، گل سمجھ آئی؟ پھر دوبارہ سن لو، حضور غوث پاک فرما دے نے حلال حرام نو اکٹھا کر کے زندگی گزارن والا بندہ ان دا نقصان مثال دے کے بیان فرما دے نے ہنیری رات ہوئے، گھنا جنگل ہوئے، جنگل وچ سپ ٹھومے بچھو اور درندے بھی ہون جڑے جان بندے دی لے سکدے نے، بندے دی جان ضائع کر سکدے نے اور ان دے کول روشنی دا انتظام بھی کوئی نہ ہوئے، ایویں دا بندہ اس جنگل وچ جا کے اپنی جان بچا نہیں سکدا، اپنی جان بچا نہیں سکدا۔ حضور غوث پاک فرما دے نے جویں او بندہ اپنی جان دا نقصان کر بیٹھے گا حلال حرام اکٹھا کرن والا، ایویں بندہ اپنا ایمان ضائع کر بیٹھے گا۔ حلال حرام اکٹھا کرنے والا بندہ ایویں اپنا ایمان ضائع کر بیٹھے گا
وہ اپنی جان تو ہاتھ گوا بیٹھے گا، حلال حرام نو اکٹھا کر کے زندگی گزارن والا اپنا ایمان گوا بیٹھے گا۔ اے حضور غوث پاک دی تعلیم ہے پیاریو، حضور غوث پاک دی یاری بھی کھاؤ، پاک دی تعلیم نو بھی منو۔ ہر او بندہ اپنے دعوے اندر سچا نہیں جن دی زبان ہور ہوے عمل ہور ہوے، زبان ہور ہوے عمل ہور ہوے، وہ بندہ اپنے دعوے وچ سچا نہیں ہوندا، وہ اپنے دعوے دا منافق ہوندا ہے۔ یہی تعلیم اللہ دے پاک قرآن دیے۔ اللہ پاک نے شاہ فرمایا یا ایھا الذین آمنوا لما تقولون ما لا تفعلون، ایمان والےاں دی یہ شان نہیں کہ جویں کمن اوویں کرن نہ، جویں کرن اوویں کمن نہ، انہاں دا کہنا ہور تے کرنا ہور نہیں ہوندا، جویں انہاں دا کہنا ہوندا ہے اوویں ہی انہاں دا کرنا ہوندا ہے۔ یہ اللہ نے ایمان والےاں دی علامت بیان فرمائی۔ آخری گل کر کے میں ہاتھ بن کے اجازت چاہنا، مسجد ایک ایسی جگہ ہے جتھوں ہمیشہ نیکی دا اعلان ہوندا ہے۔ مسجد ایسی جگہ ہے جتھوں ہمیشہ اذان نیکی دا اعلان ہے یا گناہ دا؟ اچھی بولو، اذان کا دا اعلان ہے؟ اذان کا دا اعلان ہے؟ اذان نیکی دا اعلان ہے۔ اور مسجد ایسی جگہ ہے جتھوں ہمیشہ نیکی دے اعلان دی آواز بلند ہوئے گی۔ لیکن میں جڑے معاشرے وچ زندگی گزار رہا، اللہ مینوں اپنی امان چ رکھے تے دعا ہے اللہ تانوں بھی اپنی امان وچ رکھے تے کامل ایمان والی اللہ زندگی دے، منافقت تو بچ جائیے۔ میں جڑے معاشرے زندگی گزار رہا، مسجد وچ بھی گناہ دا اعلان اچا ہو رہا ہے، مسجد وچ بھی گناہ دا اعلان اچا ہو رہا ہے، گناہ دا اعلان۔ میں ممبر رسول تے بیٹھ کے بیان کر رہا، کوئی بندہ اگر اعلان کرے فلاں جگہ تے خسریاں دا کھاڑا ہے، اعلان قابل قبول ہے؟ اچھی بولو۔ نہیں کسی نو موت آندی جے کوئی آ گئی تو میں اللہ پاک دی بارگاہ چ عرض کر دیاں گا یا اللہ بخش دئی۔ اگر کوئی مسجد دے اندر اعلان کرے فلاں جگہ تے خسریاں دا کھاڑا ہے، اعلان قابل قبول ہے؟ اگر کوئی بندہ اعلان کرے فلاں جگہ تے کتیاں دی لڑائی ہے، اعلان قابل قبول ہے؟ اگر کوئی بندہ اعلان کرے فلاں جگہ تے عورتاں اور مرداں دا اختلاط ہونا ہے، جنہیں جنہیں اپنی من مرضی اکھاں نو راضی کرنا ہے فلاں جگہ تے پہنچ جائے، اعلان قابل قبول ہے؟ اگر مسجد دے اندر اعلان ہوئے فلاں جگہ تے گھوڑیاں دا ناچ ہونا ہے، اعلان قابل قبول ہے؟ اگر اے اعلان قابل قبول نہیں تے مسیتے میلے دا اعلان کیوں ہوا ہے؟ میرے بارے کٹھ کرو، 1000 باری کٹھ کرو، لیکن ہر بندہ اپنا ہی درد بیان کرے گا۔ دین دا درد کدو بیان کرنا ہے؟ ہر بندے نو اپنی تکلیف ہے، نبی دے دین دی کدو تکلیف ہونی؟ کدو اندروں ضمیر جاگے گا؟ یا تے مینوں سمجھا دیو بھی میلے وچ خسرے نہیں نچ دے، چپ کر گیا جی، نہیں کوئی ڈانگ بج دی، میلے وچ خسرے نہیں نچ دے، کیوں مسیت اعلان ہوتا ہے میلے دا؟ میلے وچ گھوڑے نہیں نچ دے، کیوں اعلان ہویا مسیتے میلے دا؟ حالے بھی جے کسی نو فتوا چاہیے تو میں فتوا دینا، جے پھر بھی کوئی آکھے میلے دا اعلان مسیتے جائز ہے تو مینوں فتوا لیا دیو۔ عجیب قسم دا تماشا، ہر بندے دی اپنی شریعت ہے، ہر بندے دا اپنا دین ہے۔ ذاتاں دے مسئلے، ذاتاں دی لڑائیاں، بڑے بڑے چودھری تے فنکار بن دیو، مزہ ادو آئے گا جدو نبی دے دین نو لے کے اٹھو گے، قبر ادو روشن ہوئے گی جدو نبی دے دین دے مخالفت دی درد تواڈے دل وچ ہوئی، ادو نبی پاک دا آخری ویلے دیدار ہوئے گا جدو نبی دی شریعت تے تانوں غصہ آیا، ادو عرش دا ٹھنڈا سایہ ملے گا جدو نبی پاک دے دین دی خاطر اپنی برادری، اپنی محلے داری، رشتہ داری نو ٹکر ماری، پھر نبی پاک دا فرمانے والی شان ہے۔ حضور ارشاد فرما دے نے جن نے میرے دین دی خاطر کسے نال نفرت کیتی، میرے دین دی خاطر کسے نال محبت کیتی، اللہ پاک انہوں اپنے عرش دا ٹھنڈا سایہ عطا فرمائے گا۔ ہر جگہ تے مولوی عدنان نو ہی تسی پھنڈنا ہے، کدے تے اپنے اندر ضمیر دے منہ پا کے اینی گل سوچو بھی مسجد ایسی جگہ ہے جتھوں نیکی دی صدا بلند ہوندی ہے، لیکن میں جڑے دور میں زندگی گزار رہا مسجد تے بھی گناہاں دی دعوت ہو رہی ہے، اعلانیہ گناہ دی دعوت ہے، میلے دا اعلان، اعلانیہ گناہ دی دعوت، اور اس اعلانیہ گناہ دی دعوت دے وچ اے اعلان ہونا ہے آؤ بھائی خسرے نچنے نے اپنا اپنا پیسہ دیو، گھوڑے نچنے نے اپنے اپنے پیسے دیو، کنا دے پردے پھٹ کیوں نہیں گیا اعلان سنن لگیا، موت کیوں نہیں آئی اعلان کرن لگیا؟ اللہ دا گھر ہے۔ امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ تعالی علیہ آپ دے کول ایک بادشاہ آ گیا، انہیں آخیا جی میں گل کیتی ہے بھی اپنی بیگم دے بارے، بھئی اگر تو راتوں رات میری سلطنت جو نہ نکلی تے تینوں 3 طلاقاں، غصے نال گل کر دیتی بھی 3 طلاقاں تینوں،
پریشانی بن گئی ہے. آپ نے فرمایا اپنی بیوی نو مغرب دی نماز تو 10 منٹ پہلے مسیتے بھیج دیویں. مغرب دی نماز تو 10 منٹ پہلے مسیتے بھیج دیویں. انہیں آخیا جناب پھر کی ہوئے گا؟ آپ نے فرمایا بھی بھیج دیویں، اگلی گل بعد وچ کران گے. مغرب دی نماز تو 10 منٹ پہلے مسیتے بھیج دیتا. آپ نے بادشاہ دی بیوی نو فرمایا مسیتے او فلان نکر دے وچ او پرلی نکر دے وچ بیٹھ جا. مغرب دی اذان ہوئی، نماز ہوئی. آپ نے فرمایا جا بی بی اپنے گھر چلی جا، طلاق نہیں ہوئی، طلاق نہیں ہوئی، جا اپنے گھر چلی جا. بی بی اٹھی اپنے گھر چلی گئی. بادشاہ آیا، انہیں آخیا جی مسئلہ سمجھ نہیں آیا، طلاق کیویں نہیں ہوئی؟ آپ نے فرمایا بادشاہ اے اللہ دا گھر ہے، تیرے پیو دی بادشاہی نہیں ہے. لگے گا مولوی عدنان کوڑا، لگے گا مولوی عدنان غلط، پر اسی کلمہ اپنے نبی دا پڑھیا ہے. کلمہ اپنے نبی دا پڑھیا ہے. جے کسے چودھری وڈیرے خان دا پڑھیا ہوندا ہو سکدا سی تقریر بدل جاندی، ہو سکدا سی انداز بدل جاندا، لیکن 4 جمعہ تو جیڑا تسی تقاضا میرے سامنے رکھیا سی اسے تقاضے دے مطابق میں چلدا پیا، لیکن میرے دین نو ٹارگٹ نہیں کرنا. ایک گل یاد رکھنا، میرے دین نو ٹارگٹ نہیں کرنا. اگر میرے دین نو اور دین دے تقاضیاں نو کوئی بندہ ٹارگٹ کرے گا، مولوی عدنان سامنے کھڑا ہے، کٹھ کر کے جواب دے دیو، علیحدہ بات ہے. ورنہ نبی دے دین دی دشمنی لے کے ایویں زندگی نہیں گزاری جا سکتی. چلو میں اہل سنت عقیدہ رکھنا، جنہ دا عقیدہ اہل دیوبند ہے یا اہل حدیث ہے، انہاں دے نزدیک مسیتے میلے دا اعلان جائز ہے. ہون کدو کٹھ کرنا ہے؟ ہون کدو دل نو تکلیف ہونی ہے؟ ہون کدو اٹھ کے بات کرنی ہے بھی غلط ہویا ہے؟ اے ہون ہاتھ بن کے منت ہے بھی حضور دے دین نال انج دشمنی نہ کرو، انج حضور دے دین